السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہون گے تے اج دا نواں ولاگ سٹارٹ کرنے آں۔ تے سویر the time سی، 9 وج گئے سی تے اج اسیں کرنی اے سپرے۔ تے ایہہ لے کے مشین تے اسیں سپرے کرنی اے اج۔ تے جنہاں جنہاں دوستاں نے ساڈے چینل سبسکرائب نہیں کیتا، فٹافٹ سبسکرائب کر لین تے ولاگ کرنی ویڈیو۔ کرن لگے آں سپرے تے ایہہ جی مونجیاں نسرن تے آ گئیاں۔ اسیں کہیا سپرے جیہڑی اے نا ایہہ کر لئیے، ایس کرنی سپرے۔ مشین لے آئے سی تے پٹرول وی پا لیا سی تے جیہڑی دوائی اے نا اوہ گھولن ڈئے ساں۔ تے اج جیہڑے سارے کلے نا، سارے کلے ایہدا آغاز ہو گیا سی۔ تے جیہڑی نا تیسری مشین اے، ایہہ جیہڑی نا، ایہہ تیسری مشین اے نا، ایہہ تے سپرے اسیں ایس کر کرن ڈئے کیونکہ مونجی جیہڑی نا ہن جیہڑی نا نسرن تے آئی اے۔ جدوں مونجی نسرن تے آئی اے نا، بیماری جیہڑی نا چھیتی حملہ آور ہو جاندی اے، ایس کر کے سپرے کرن ڈئے مونجی واسطے۔ تے ایتھے نا اج پانی کوئی نہیں لگا، ایہہ اک پیپا تے اک بالٹی لیاندی، اوہ اوتھوں بھر بھر کے لیا کے نا تے ایتھے کرن ڈئے آں۔ ایہہ تیسری مشین شروع ہو گئی اے۔ تے ایہہ اے کہ 5-6 دن ہو گئے آ میں ولاگ نہیں پایا، کیونکہ میرے کول پیکج وی نہیں سی، ایہہ پیکج لوان جانا۔ اس توں بعد کہ سبسکرائب میرے کوئی نہیں ودھن ڈئے۔ ایہہ اے کہ ایہہ جیہڑے کچے نوں ڈک نے اج چینل بنایا، ایہہ تھوڑے دن ہو گئے نیں۔ اوہناں دے سبسکرائبر تے اینے واہ ودھن ڈئے نیں تے اسیں کیہڑا پکے چ رہنے، اسیں وی کچے چ رہنے۔ تے ساڈے سبسکرائبر کیوں نہیں ودھن ڈئے، مینوں پہلے دسو۔ تے سبسکرائب کرن لگیا پتہ نہیں لوکاں نوں کی ہوندا، سبسکرائب کردے کوئی نہیں۔ تے ایہہ آ کہ ایتھے پنڈاں چ اک کمنٹ کیتا کہ تسیں انج دی ویڈیو بناندے۔ بھائی، ایہہ ساڈے، اسیں پنڈ چ رہنے آں، پٹھے پانے آں تے زمیندارا کرنے آں، ساڈے کول تے انج دی ویڈیو بن۔ جے ہور چنگی ویڈیو بندی تے فیر ہور وارے نیارے۔ ایتھے پنڈاں چ رہنے آں، ایہہ مونجیاں لگیاں نیں، فصلاں لگیاں نیں، ہریائی اے۔ اینا سب کجھ وکھان دے باوجود سبسکرائبر کوئی نہیں ودھن۔ تے اینی ہریائی پنڈاں تھاواں چ ہوندی۔ تے بس ایہہ آ کہ ایتھے اسیں پٹھے پٹھے پائی دے آ تے بس سارا نظام ساڈا ایتھے ہی۔ تے ایس کر کے زمیندارا ہی کری دا۔ سپورٹ کرنی اے تے تسیں ایویں کر دیو۔ تے باقی ایہہ کہ جدوں کتے باہر ٹور تے جاواں گے، اوتھے ویڈیو ویڈیو بناواں۔ تے ہن سپرے کرن ڈئے، تیسری مشین جیہڑی اے نا شروع ہو، تے اج جیہڑا 6 کلے نوں سپرے کرنی اے، تے ایس کر کے ساڈی نا ادھی دیہاڑی لنگھ جانی ایتھے۔ ادھی دیہاڑی توں بعد جاواں گے پیکج لوانا، پیکج لوا کے تے فیر جیہڑی نا ویڈیو کل آلی دی اوہ اپلوڈ کراں گے۔ تے ایس کر کے جیہڑا نا سبسکرائبر کرو، سبسکرائب کرو گے تے فیر ہی کجھ گل بنے گی۔ تے جیویں کچے دے ڈاکو نوں تسیں سپورٹ کیتا نا، ایویں مینوں وی سپورٹ، کیونکہ اسیں کیہڑا پکے علاقے چ رہنے، اسیں وی کچے علاقے چ رہنے۔ ساڈا اکا کچا علاقہ، ریتلا علاقہ، صحرا وا تے تھل اے۔ تے ایس کر کے سبسکرائب کرو، اچھے اچھے کمنٹ کریا تے سپورٹ کرو، دبا کے سپورٹ کرو، ٹھیک ہو؟ تے باقی ایہہ اے کہ تہانوں اچھے اچھے چنگے چنگے ولاگ ملدے رہن گے ایویں ہریالی آلے۔ تے ہن جیہڑی مونجی نیں نسرن تے آ گئی اے، بس ہن سپرے کرنے۔ ہن جیہڑی مونجی نوں سپرے کرو تے فیر ہی بعد نہ سپرے کرو تے فیر جیہڑی آ نا بیماری حملہ آور ہو جاندی تے فیر کہندے نکلیا ککھ نہیں ہیگا۔ ایس کر کے ہن سپرے کرن دے بعد جیہڑی نا صورتحال ویکھاں گے جے ہور کوئی۔ بھائی، ہن فی الحال کرنی اے سنڈی آلی، کیونکہ نسرن ڈئی اے۔ اس توں بعد جیہڑی اسیں سپرے اوہ جدوں نسر جانی اے نا، اسیں اودوں کرنی، کیونکہ دانا جیہڑا موٹا ہووے، ٹھیک آ۔ تسیں ساڈے سارے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا، ٹھیک اے۔ اچھا جی، اوہ گھولی سی 3 کلیاں دی، 3 کلیاں دی سپرے ہو گئی اے۔ تے ہن جیہڑی نا 3 کلیاں دی فیر گھولن لگے، 6 کلے سن تے 3 کلیاں نوں ہو گئی اے۔ اوہ نہر آلے 3 کلیاں نوں، تے باقی جیہڑے نا 3 کلے رہندے۔ ایہہ جیہڑی دوائی پائی اے نا، تن ایہہ پڑیاں نیں تے اک بوتل اے۔ ایہہ گھولنے آں تے 3 کلے دی فیر بنانے آں تے فیر کرنے، ٹھیک ہو گیا۔ تے سپرے ہو چلی، صرف 3 کلے رہ گئے نیں۔ ایہہ رہ گیا ٹوٹا، ایہہ رہ گیا تے اوہ ٹوٹا اک ہور رہ گیا، باقی 3 کلے نوں۔ تے ولاگ نال جڑے رہنا، اینڈ تک ویکھنا۔ چلو جی، سپرے کر کر کے نا تے ویہلے ہو گئے ساں تے کیتی اج 6 کلے نوں سپرے۔ تے سپرے کر کے ویہلے ہوئے، نہا دھو کے فریش ہو کے نا تے میں لگوان گیا پیکج۔ پیکج لگوان گیا تے دکان والا کہندا جیہڑا نا میرے کول پیکج کوئی نہیں آیا، مثلاً بیلنس کوئی نہیں ہیگا، تے ایس کر کے شام نوں جیہڑا نا بیلنس آنا، شام نوں تیرا پیکج لگ جائے گا۔ تے فیر میں فی الحال اوتھوں ہی ہاٹ سپاٹ لے کے تے اک ویڈیو اپلوڈ کر کے تے میں گھر واپس آ گیا۔ تے میں کہیا چلو شام نوں پیکج لگے گا نا، تے فیر جیہڑی ویڈیو نا اپلوڈ کراں گے۔ میرا نا 5-6 دن ہو گئے پیکج مکا ہویا سی تے میں ایس کر کے لوایا کوئی نہیں سی آیا۔ تے میں کہیا جدوں لواواں گے تے فیر ویڈیو اپلوڈ کراں گے۔ میری ویڈیو اک اپلوڈ کرن والی پئی سی۔ میں 2-3 دن توں ولاگ نہیں سی بنا رہیا۔ اک تے چنگا رسپانس کوئی نہیں آن ڈیا، مثلاً ویڈیو واچ کوئی نہیں ہوندی زیادہ، ویو نہیں آندے، سبسکرائب کوئی نہیں ودھدے۔ ایس کر کے میں کہیا چلو سبسکرائب نہیں ودھدے تے ویڈیو بنان دا فائدہ کی اے؟ تے ڈی مونیٹائز ہو گیا، میں کہیا میں نا ڈی موٹیویٹ ہو گیا، میں کہیا میں نا ویڈیو جیہڑی نہیں چھڈ۔ فیر میرے ذہن چ خیال آیا، میں کہیا میں تے کہیا سی کہ یوٹیوب چھڈنا نہیں، بھاویں جو مرضی ہو جائے۔ تے ہن فی الحال فیر میں جوائن کیتا، اج دا جیہڑا ولاگ بنایا، سپرے کیتی، سپرے کر کے ہٹے آں، 6 کلے نوں سپرے کیتی۔ تے ہن بیٹھا میں ایتھے آ کے باہر، تے میں کہیا نالے ولاگ بنانے آں، نالے لوکاں نوں تھوڑا دسدے آں، انٹرٹینمنٹ دینے آں۔ میں کہیا کہ کچے تے ڈاکوآں نے اک اکاؤنٹ بنایا چینل، تھوڑا جیہا عرصہ ہویا اوہناں نوں ایہہ ریفریش کیتیاں، مثلاً بنا کے تے ویڈیو پاندیاں نوں، تے اوہناں دے چینل ویکھ لو کتھے تک گرو کر گیا، 1 لکھ سبسکرائبر دے ہون والے نیں۔ تے میرا 7 مہینے ہو گئے نیں۔ تے میں کافی اچھے بنا رہیا، مثلاً کافی محنت کرن ڈیا تے سب کجھ ٹھیک، نارمل طریقے نال موبائل وی لیاندے، ہر شے۔ میں کہیا رزلٹ، مارا رزلٹ چنگا ہووے، ہر شے مثلاً چنگی ہے۔ تے اس توں بعد ولاگ وی چنگا، جھاکا وی اپنا لایا، سارا کجھ کیتا۔ تے فیر وی جیہڑا چنگا رسپانس کوئی نہیں آن ڈیا۔ تے ہن سپرے کر کے ہٹے سی تے ایہہ جیہڑی اکھاں تھلے نا سپرے پے گئی تے ایتھے نا سار پین ڈیا۔ تے میں کہیا نالے پانی لانے، نالے ایتھے بیٹھا سی میں آ کے ایہہ نگے تے۔ تے نالے نا 2، 2:30 the time ہو گیا سی۔ تے اس توں بعد جا کے پڑھنے نماز تے فیر جا کے سونے آں۔ تے اج دے جیہڑے ولاگ نا، اج ایتھے ولاگ دا اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ولاگ چنگا لگا ہووے گا۔ جے ساڈی ویڈیو چنگی لگدی ہے نا تے ساڈے چینل نوں سبسکرائب کر کے، سبسکرائب کیتے بغیر نہ جایا کرو، سبسکرائب کر کے بیل آئیکن دبا کے اچھے اچھے کمنٹ کر کے فیر جایا کرو، ٹھیک ہے؟ فی الحال ایتھے ویڈیو دا کردے اینڈ تے دعاواں چ یاد رکھیو تے انشاءاللہ تعالیٰ ملدے آں نیکسٹ ولاگ وچ۔ تے فی الحال میرے پیپر ہے فرسٹ ایئر دے، ایف اے دے، تے اوہ پیپر جیہڑے نا میں کلیئر کر لاں گا۔ میرا انگلش the paper ہے 11 تاریخ نوں، تے میرا مطالعہ پاکستان the paper ہو گیا، باقی پچھے رہ گئے نیں دو چار پیپر سن، دو پیپر دے کے نا تن۔ فیر انشاءاللہ تعالیٰ نا جیہڑے نا ولاگ بنایا کراں گے انٹرسٹنگ، مثلاً مزیدار یا مزاحیہ یا جیویں وی لا لو۔ تے روز دا مثلاً اینا ایٹیٹیوڈ تے ہے نہیں جی، مثلاً وکھاوے بندہ، فیر وی چنگے نا روٹین دے حساب نال ولاگ چنگے پاواں گا۔ نالے تے ولاگ دا کردے اینڈ۔ امید کرنا تہانوں ولاگ چنگا لگا ہووے گا۔ دعاواں یاد رکھیو تے چینل نوں سپورٹ کرو، سبسکرائب کرو، بیل آئیکن دباؤ، اچھے اچھے کمنٹ کرو۔ اوکے، اللہ حافظ۔ ٹھیک ہے، گڈ بائے، اوکے، بائے۔